امام الانبیاء محبوب خدا حبیب کبریا احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہے۔ میرے بھائی، اللہ رب العزت نے اس کائنات دے اندر جتنیاں بھی ذی روح پیدا فرمائیاں نے، جتنی بھی مخلوقات میرے اللہ نے پیدا فرمائی ہے، ہر ایک چیز دا دنیا تے آن دا ایک مقصد ہے۔ اس دنیا دے اندر کوئی ہمیش رہن واسطے نہیں آیا، بلکہ اس دنیا مومن بندے واسطے امتحانات کا گھر ہے۔ دوسرے لفظاں اس طرح سمجھ لو کہ یہ دنیا مومن واسطے قید خانہ ہے، تے قید خانے دے اندر جڑا قیدی ہوئے اندیاں پھر اپنیاں مرضیاں چلدیاں نہیں، تے جڑا اپنی مرضی چلاؤں دی کوشش کرے انہوں دنیا دے قید خانے دے اندر سزاواں ملدیاں نے، تے جڑا دین اسلام دی حد بندیاں نو توڑ دیندا ہے، حداں عبور کر جاندا ہے، او دے واسطے میرے اللہ نے پھر اپنے کول سزاواں رکھیاں۔ تے جڑا قیدی اپنی قید پوری کٹ لوے اس تو بعد پھر انہوں آزادیاں مل جاندیاں نے۔ سمجھ لو کہ ہر مسلمان مرد ہے یا عورت ہے، اسی اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین اسلام دے قیدی ہاں، تے جنہیں دین اسلام دے زندگی بسر کر لئی انہی دنیا بھی بہتر ہو گئی اور اس دی آخرت بھی بہتر ہو گئی۔ میرے بھائی، اللہ نے جدوں انسان نو دنیا دے اندر بھیجیا، انسان دنیا دے اندر آ کے دنیا میں نال انسان نے انج دا دل لگایا، انج دیاں محبتاں دنیا نال پائیاں کہ انسان اپنی موت نو ہی بھول بیٹھا، بلکہ انسان دے وہم و گمان چوں چیز نکل گئی کہ میرے تے موت بھی آنی ہے۔ اللہ نے اس کائنات دے اندر مینوں چند دن دا مہمان بنا کے بھیجیا ہے، انج دا دل دنیا نال لگایا کہ جس خالق اور مالک نے انسان نو ایک بدبودار پانی کو پیدا فرمایا، جس دی اللہ رب العزت نے ماں دے پیٹ تو لے کے قبر دیاں منزلاں تک پرورش فرمائی، جس رب نے سونی شکل و صورت عطا فرمائی، انسان کائنات دے اندر آ کے اپنے خالق نو بھول بیٹھا، اپنے رب دی یاد کوئی غافل ہو بیٹھا۔ تو اللہ رب العزت نے
جدوں دیکھیا کہ انسان اپنے رب نو ہی بھول بیٹھا ہے، اپنے خالق تے مالک نو ہی بھول بیٹھا ہے، دنیا دے اندر انج دا دل لگایا ہے کہ رب دی یاد دا نام ہی نہیں لیندا، پھر اس بندے نو اپنی طرف متوجہ کرن واسطے میرے اللہ رب العزت نے عرشاں تو اپنا قرآن بھیجیا۔ اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر بندے نو دس دیتا ہے، کوئی دنیا دے اندر زندگی بسر کرن والے دنیا دی زندگی تیری چند دن دی زندگی ہے، اے تیری عارضی زندگی ہے، ایک ویلے آن گے زندگی ختم ہو جائے گی۔ انسان ہر چیز دی کوئی نہ کوئی منزل ہویا کر دی ہے، کوئی بندیا کوئی بھی مسافر ہوئے وہی کوئی منزل ہویا کر دی ہے، کوئی میرے آمیرہ فیصل آباد تو لاہور دا سفر کرن والا، کوئی کراچی تک سفر کرن والا، میرے آمیرہ کوئی عرب و عجم دا سفر کرن والا، کوئی مکہ اور مدینے دا مسافر بن جاندا ہے۔ وہ بندیا اپنیاں منزلاں تے غور تے کرنا، ہر چیز دی کوئی منزل ہویا کر دی ہے، تو کیسا بے منزل مسافر ہے، تینوں پتہ ہی کوئی نہیں کہ کس جگہ دے جا کے تیری منزلت ختم ہو جائے، تے جدوں تیری منزلت ختم ہوئے گی تیری آخری منزل قبر ہوئے گی۔ اللہ دا قرآن کی آندہ ہے قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ وہ بندے آسی موت نو تیری زندگی دے پیچھے لگا دیتا ہے، اگے اگے تو دوڑا لائی جا رہے ہیں، موت تیرے پیچھے پیچھے آ رہی ہے، ایک وقت آئے گا ان الموت الذی تفرون، یہ موت تیرا خاتمہ کر دے گی، یہ موت تینوں دبوچ لے گی، جدوں موت تیرے تک پہنچ جائے گی منہ فإنہ ملاقیکم، پھر دنیا دے تیرے سفر ختم، پھر تیریاں دنیا دیاں منزلاں ختم، پھر اپنے رب دے سامنے پیش کر دیتا جائے گا۔ کیڑے رب دے سامنے پیش ہوئے گا؟ فرمایا ثم تردون الی عالم الغیب والشہادۃ، جیڑا رب تیرے ہر ظاہری اور باطنی کماں نو جاندا ہے۔ آج تو آنا ہے میں چھپ کے گناہ کر لیا، آج آنا ہے میں رات دے اندھیرے اندر چوریاں کر لیاں، آج آنا ہے میں لوک کر کے بند کوٹھڑی دے اندر برائیاں کر لیاں، مینوں تے کوئی ویکھن والا ہی کوئی نہیں، مینوں تے کسے نے تکیا ہی کوئی نہیں۔ یاد کر او ویلے جدوں اللہ رب العزت تیرے سامنے ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون، ہر تیرا چھوٹا تے وڈا عمل تیرے سامنے رکھ دین گے۔ پھر کہیں گا اندیاں خبراں کنوں آئیاں، یہ تو میرے کول ہی کوئی نہیں۔ وہ بندیا میرے رب نے اعلان فرمائے سی عالم الغیب والشہادۃ، وہ بندیا میں غیب بھی جاننا وا، میں ظاہر بھی جاننا وا، میں باطن بھی جاننا وا، میں ہر طرح دیاں تیریاں
نے کہ موت آنی کوئی نہیں، دنیا دی زندگی ہے جدوں مر جانا ہے خاتمہ ہو جانا ہے۔ کہیں کہندے نے آ جگ میٹھا تے اگلا کس ڈیٹھا، میرے ویرے تے عارضی زندگی ہے، معاشر والے دن تیرے اور میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ اللہ کے سامنے پیش کیتا جائے گا جنہوں وسیع تو وسیع عمریں عطا کیتیاں، 60-70 سال نہیں، 100-200 سال نہیں، بلکہ 1600 سال دی زندگی بسر کرن والا، دنیا دی 1600 سال دی زندگی بسر کر کے جدوں اللہ دے سامنے پیش کیتا جائے گا، اللہ رب العزت انہوں جنت دا ایک نظارہ کراؤن گے۔ اللہ پوچھن گے او بندیا دنیا دی زندگی کنے سال گزار کر کے آیا ہے؟ تے کہے گا کم لبثتا یوم، اللہ ایک دن پورا بھی نہیں گزاریا، میں تے دن دا کچھ حصہ گزار کے آیا۔ دنیا دی زندگی آخرت دی زندگی دے برابر ایک پورا دن بھی نہیں بنتی۔ اس آخرت دی خاطر دنیا نہ دل لگاؤن والیا آ میری دعوت تے غور کر، اس دنیا دی محبت کوڑی ہے، آمنہ دے لال دی محبت سچی ہے، دنیا دی محبت برباد کر دیندی ہے کہ میرے رب نال محبتاں کیتیاں تے تار دیتا جائے گا، اللہ دے قرآن نال محبتاں پائیاں، دنیا میں سمر گئی آخرت میں سمر گئی۔ یا میں تینوں ایک پیغام دینا چاہنا ہوں، دنیا دے وچ ایویں نہ خوب بندیا بھول گیا رب تینوں کیوں گلیا، دنیا نال دل لگاؤن والے ہوئے دنیا دے وچ ایویں نہ خوب بندیا بھول گیا رب تینوں کیوں گلیا، نیکیاں کر لے چار جانا ہی مر بندیا، کوئی پڑھ لے استغفار تے جاسے کر بندیا۔ اللہ اکبر کبیرہ، تو کی شائیں خان سکندر ہنڈ گئے نے، کچھ بھی لے نہیں گئے، کوئی سب کچھ ایتھے ہی چھڑ گئے نے، نہ موت نو دلوں وسار تے جانا ہی مر بندیا، تو کر لے استغفار تے جاسے کر بندیا۔ اج ویلے نی اپنے رب دے سامنے گناہاں تو استغفار کر لام، کوئی مالک الموت نے دولت تیری لینی نہیں، کوئی دولتاں تے مان کرن والیا، کوئی مالک الموت نے دولت تیری لینی نہیں، لے جانی ہے جان تے مولت دینی نہیں، نہ دولت محل نہ دولت محل وچھار تے جانا ہی مر بندیا، پڑھ لے استغفار
सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे महबूब फरमाने ने दुनिया दे अंदर अल्लाह रब्बुल इज्जत ने हर बंदे नो इख्तियार दे दिता है कि हर बंदा अपने अल्लाह नु मना ले। गुनाहां दे अंदर जिंदगी बसर करने वाला अपनी मौत तो पहला अपने रब दे दर ते आ जाए, अपने रब दे कोलों तौबा कर ले। अल्लाह रब्बुल इज्जत उनकी तौबा कबूल फरमा के अल्लाह दा खात्मा ईमान ते कर देगा। ते मौत तो पहला जिन्ने तौबा ना कीती, जदों अल्लाह दी तरफों मौत दे पैगाम आ गए, जदों अल्लाह दी तरफों स्नेहा आ गया, जदों अल्लाह दी तरफों अजल आ गई, फिर उस वेले दियां माफियां कम नहीं आनियां। अल्लाह दा कुरान दा दूसरा मकाम की है, अल्लाह फरमांदे ने अल्लाह रब्बुल इज्जत ने अपने कुरान दे अंदर ऐलान फरमाए, अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया इन्ना अजलल्लाहि इज़ा अजल किन्नो कहंदे ने मौत दा पैगाम। फिर उस वेले दी तौबा कम नहीं आनी। जदों फिरौन गरक होने लगा ना पानी दे अंदर, ते अल्लाह दे अज़ाबां नूं वेखिया, मौत नूं जदों सामने वेखिया, इरादा बदलिया कि मैं तौबा कर लेना। ते अल्लाह ने आसमान तो जबरील नू भेज दिता, जा मेरा जबरील, जेड़ा मुनाफिक ते मेरा मुनकर बंदा होए, मेरा दुश्मन बंदा होए, मौत तो पहला तौबा करदा ते मैं मौके देने सी, हुण मौत नू सामने वेख के तौबा करना चाहंदा है। हुण इहदे दरवाजे बंद हो चुके ने। जबरील ने समंदर तो मट्टी दी मुठ भरी ते मुंह दे अंदर दाखल कर दी, बोल ही न सके। इस करके ये मत समझो कि जदों मौत आएगी असी बीमार होवांगे, चारपाई ते पवांगे, उदों अपने रब कोलों माफियां मांग लांगे। की पता मेरे वीरां ये मौके मिलने ने कि नहीं मिलने। अज वेले नी अपने रब दे दर दे आ जा। जिस रब ने मेरे वीरा जिंदगी नू भी पैदा कीता, मौत नू भी पैदा कीता, तेरी जिंदगी दे पीछे मौत नू ला दिता है। अगे अगे जिंदगी दौड़दी जा रही है, पीछे पीछे मौत दौड़दी जा रही है। दूसरे लफ्जां च इंज समझ लो, जिंदगी मौत दी चोर है ते मौत एदी मालक है। जिंदगी दौड़दी पई है मालक तो, चोर दौड़दा पिया मालक तो, ते मालक पीछे पीछे दौड़ां लाई जा रहे हैं। ये तां पता है ना, जदों बंदा अगे दौड़ना शुरू कर दे ते मालकां नूं पता लग जाए, मालक जाग पैण ते फिर एक ना एक जगह ते ओ पकड़िया ही जांदा है। ऐसे करके मेरे मेरा दुनिया दी जिंदगी तेरी आरजी जिंदगी है। तेरे और मेरे महबूब पैगंबर दे कोल एक आने वाला बंदा आया, आ करके कहंदा सोहणिया महबूबा कोई इंज दा काम दसो ना। महबूब सोहणिया ओ बंदा दसो ना, जेड़ा बंदा अल्लाह नू सब तो ज्यादा महबूब है, जेड़ा बंदा अल्लाह नू सब तो ज्यादा पसंद है। मेरे महबूब ने फरमाया अल्लाह रब्बुल इज्जत नो ओ बंदा बड़ा ही महबूब है, जेड़ा मौत नो याद करके रो पैंदा है। अपनी मौत नो याद करके रोन वाला बंदा ओ अल्लाह नु बड़ा पसंद है। ते असी तां कदी सालां साल भी मौत नु याद
نہیں کیتا کیوں جی کدی کیتا ہے میرے محبوب نے فرمایا معاشر والے دن اللہ دے سامنے دو بندے پیش کیتے جان گے مومن بندہ بھی پیش کیتا جائے گا منکر تے کافر بندہ بھی نمازی بندہ بھی پیش کیتا جائے گا نمازاں نہ پڑھن والا اپنے من مانی دے اندر زندگی بسر کرن والا وہ بھی پیش کیتا جائے گا پر دوویں پچھتاندے نظر آن گے تے پوچھیا محبوبہ جنہیں تا نمازاں نہیں پڑھیاں جنہیں اپنے رب نو نہیں منایا جیڑا من مانی دے کم کردا رہیا او تے پچھتاوے پچھتاوے تے جیڑا رب کولوں معافیاں منگدا رہیا ڈر ڈر کے زندگیاں گزاردا رہیا میرے ویراں اپنے آپ نو نرمی اندر ڈھالدا رہیا او کیوں پچھتاوے میرے محبوب نے فرمایا او منکر بندہ او کافر بندہ او بے نمازی بندہ او مشرک تے لعنتی بندہ جدوں دے سامنے اوندا نامہ اعمال رکھیا جائے گا اونوں عذاب دکھائے جان گے جہنم دی اگ دا نظارہ کرے گا اودوں روے گا او پچھتاوے گا اودوں روندا کرلاندا نظر آئے گا فرمایا مومن بندہ او نیک بندہ جدوں دے سامنے نامہ اعمال رکھیا جائے گا جدوں جنت دا نظارہ کرایا جائے گا جدوں دے ایک ایک نیک عمل تے اوندا اجر دسیا جائے گا چھوٹے تو چھوٹی نیکی تے اجر دکھایا جائے گا تے اودوں او بھی پچھتائے گا کاش میں دنیا تے ود ود کر کے نیکیاں کر کے آندا اللہ دے حضور اس نیکی جئی نیکی دا اینا مول پینا سی جنوں میں معمولی سمجھ کے رد کردا رہیا فرمایا جڑی سب تو چھوٹی نیکی ہوئے گی نا او دا بھی اللہ رب العزت اجر و ثواب انج عطا فرماؤں گے جویں اود پہاڑ ہے اود پہاڑ تو مراد کی ہے جتنا بڑا اود پہاڑ ہے نا ان دے سارے ریت دے ذرات کھلا دیتے جان انہاں نو گنتی کیتا جائے جنہیں ان دے ریت دے ذرے ہون گے اللہ بندے نو دنیا تے ایک نیک کام کرن دے بدلے ایڈی وڈی نیکی عطا فرماؤں تے جنوں اسی معمولی سمجھ کے رد کر دینے ہاں میرے ویراں میں اپنی بات کی طرف آواں اللہ رب العزت دا قرآن کہندا ہے قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ایک وقت آئے گا موت انسان دی زندگی دا خاتمہ کر دے گی ان میں مومن بندے تے بھی موت آنی ہے کافر بندے تے بھی موت آئے گی مومن بندے تے موتیاں کھڑیاں آ گئیاں ہن میرے برادر ہن موت دے ویلے آ گئے ہن دے تے موت دیاں سختیاں ہون لگیاں نے ادھروں کافر تے بھی موت دے ویلے آن گے جدوں منکر تے موت دیاں گھڑیاں آن گیاں ظالم پیاسا ہوئے گا بے ایمان اللہ رب العزت موت دیاں سختیاں کرن گے موت دیاں سختیاں انج دیاں کرن گے ایندا پورا وجود چور مر کر کے رکھ دیتا جائے گا میرے نبی دا ایک صحابی عمر بن عاص رضی اللہ تعالی عنہ یہ میرے نبی دا صحابی ہے ویکھنا میرے برادر میرے نبی دے جان تو بعد جدوں کسے بندے تے موت دے ویلے آندے کوئی بیمار ہو جاندا بیماری دے عالم دے اندر پہنچ جاندا دوڑ کر کے اس بندے دے سرانے چلا جاندا وہ دنیا تو جان والے ذرا موت دیاں کفیتاں تے دسنا مینوں موت دیاں منزلاں تے دسنا موت دیاں سختیاں تے دسنا موت کی تکلیفاں دیندی ہے مرن وگیاں کنیاں تکلیفاں ہوندیاں نے ہن میرے ویرا کہندا اپنا آخری ویلا آ گیا ہن موت دے قریب ہے ہن عمر بن عاص دا بیٹا
ਅਬਦੁੱਲਾ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਸਰਾਣੇ ਬੈਠਾ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਅੱਬੂ ਜੀ ਅਮਰ ਬਿਨ ਆਜ਼ਮ ਹੈ ਪਿਆਰੇ महबूब दे प्यारे सहाबी बाप भी नबी दा सहाबी है बेटा भी नबी दा सहाबी है अबू जी मौत दियां मंज़िलां ही बयान कर देवो मौत दियां सख्तियां ही बयान कर देवो मौत दियां कफीतां बयान कर देवो मौत देन लग्या अल्लाह रब्बुल इज्जत किन्नियां को सख्तियां करदा है कहन लगा पुत्रा ये मंज़िलां बयान करन तो बाहर ने अल्लाह दी कसम मैनू इंज लगदा है जिवें ज़मीन और आसमान दे दरमियान च लिया के मैनू पीस करके रख दिता गया है आसमान ते ज़मीन नू आपस विच मिला दिता गया है ओए पुत्रा इंज लगदा ही मेरे पेट दे अंदर खजूर दियां टहनियां दे कंडे भर दिते गए ने मेरे पेट नू तू दबाया जा रहा है इंज लगदा है मेरा पेट जेड़ा है पत्थरां ते नोकीलियां कंडियां नाल भर करके इनू दबाया जा रहा है ना इंज लगदा जिवें सूई दे नाके दे विचों धागा गुजारना मुश्किल है इवें मेरे सारे वजूद नू सूई दे नके चों गुजारिया जा रहा है इन्नियां औखियां मंज़िलां ने ए मौत दियां मंज़िलां बयान तो बाहर ने ए सख्तियां बड़ियां ने आवे ना मेरे आवेरा ए मुनकर बंदे ते सख्तियां कीतियां जान गियां ए बेनमाजी बंदा जदों मौत दे वेले आउणगे बेईमान ईमान तो खारज होके मरेगा अल्लाह रब्बुल इज्जत नू प्यासे नू मौत देंगे ते मौत दे वेले अल्लाह कलमा भी नसीब नहीं करनगे इधरों मोमन बंदे ते मौत आई है मोमन बंदे ते मुनकर बंदे दी मौत दा फर्क की है इधरों नमाज़ां पढ़न वाला बंदा नमाज़ी बंदा ने ते मौत दियां खड़ियां आ गईयां हुण मौत करीब हो गई मेरे महबूब ने फरमाया जेड़ा मेरा उम्मती हर फर्ज नमाज तो बाद अपनी नमाज वाली जगह ते बैठ करके आयातुल कुर्सी पढ़दा है उंदे ते जदों मौत आंदी है अल्लाह आसानियां कर देंदा है हुण आवे ना मेरे वीरा हुण मौत किंज दी आई है जदों मोमन बंदे ते मौत आएगी इधरों दी रूह परवाज़ हो रही होएगी उधरों अल्लाह जन्नत दा दीदार करा देंगे सही अल बुखारी दे अंदर दूसरी रवायत इधरों एक कदम दुनिया ते दूसरा जन्नत मेरे नबी दा एक और सहाबी अबू सलमा रज़ी अल्लाह तआला मेरे नबी दा सहाबी है मौत दे वेले करीब आ गए मेरे नबी नू भी दसन वालियां दसया सोनिया महबूबा सी दौड़ करके गए अबू सलमा दे बीमारी ने रोब तारी कीता पर असी पहुंचे कदम रखे आईए ते अबू सलमा इंज लगदा है जिवें किन्नियां सदियां दा मुसाफिर बन चुका है उंदे ते मौत आ गई है सोनिया एक झटका लिया सिर्फ एक हचकोला ले आए ते अपने रब नाल मुलाकातां दा मेहमान बन जांदा है सोनिया इन्नी आसान मौत आई है मेरे महबूब दौड़दे दौड़दे गए ने मेरे महबूब ने जा करके वेखिया ते अबू सलमा पे आए ना उन्दियां नजरां खुलियां ने अखां खुलियां ने मेरे नबी ने इस तरह अपने हत्थां दे नाल उन्दियां अखां नू बंद कर दिता किसे पुछण वाले ने पूछया महबूबा इहदी की वजह है इहदियां अखां खुलियां सन तुसीं अखां नू बंद कर दिता है तां मेरे महबूब ने फरमाया ओ पुछण वाले इस जिंदगी दा ते रूह दा एक लंबा फेड़ा गुजरिया एक बड़ी लंबी मंजिल गुजरी है इन्हां ने इस पेट दी इस वजूद दी बंद कोठड़ी दे अंदर लंबी जिंदगी बसर कीती है ना रल के इकट्ठे रहने कौन रूह ते
اپنے یار نو تکدیاں نے، اندی روح دا پیچھا کردیاں نے، اندہ معائنہ کردیاں نے، تے جیڑی نیک روح ہوندی ہے انہوں موت پیچھے آندی ہے، اللہ جنت دا دیدار پہلا کرا دیندے نے۔ تاں میرے نبی نے کیا جدوں کوئی نیک بندہ فوت ہو جائے انہوں دفناؤن واسطے دیر نہ کریا کرو، کیوں کہ انہیں جنت دے اندر اپنا محل ویکھ لیا ہے، اپنی منزلت انہیں تک لئی ہے، وہ ہن بڑی امید لا کے بیٹھا ہے کہ جنی جلدی جویں بندہ اپنا نواں گھر تیار کرے نا، جدو تیار ہو جائے دروازے لگ جان رنگ روگن ہو جائے، ہن صبح انہیں گھر کے اندر داخل ہونا ہوئے تے رات انہوں بے چینی نہ نیند آؤندی نہیں۔ اس کر کے او میرا نیک بندہ جدو موت آ گئی ہن امید لگا کے بیٹھا ہے کہ دنیا تو ناتا ختم ہو گیا، ہن جنی جلدی مینوں اللہ دی سپرد کر دیتا جائے، جنی جلدی مینوں دفن کر دیتا جائے، جنی جلدی میں اپنے آخرت دی طرف اپنی آخرت دی منزل دی طرف جانا چاہنا ہوں، اس کر کے میرے محبوب نے فرمایا جدوں کوئی بندہ فوت ہو جائے انہیں دفناؤن کفناؤن واسطے جلدی کریا کرو۔ ہن مومن بندے تے موت آئی ہے، اللہ نے آسمان نہ تو جنتی فرشتے بھیج دیتے نے، جنتی فرشتے آ گئے، انہوں نے آ کے مومن بندے دی اس روح نو جنتی کفناں دے اندر خوشبودار لباساں دے اندر لپیٹ لے آئے نا، تا میرے ویرا دی روح نو لے کر کے یاد رکھو جدوں بھی کوئی بندہ فوت ہوندا ہے سب تو پہلا ہوندا دارو میدار ہوندے رب نالے، تے جدوں آوندا ہے ادو بھی کہندے نال ادو بھی ہوندے اللہ نال، جدوں جاندا ہے ادو بھی رب نال۔ اے جنتی فرشتے آ گئے، انہاں نے آ کر کے مومن بندے تے بھی موت آنی ہے، کافر بندے تے بھی موت آنی ہے، اللہ نے مومن تے آسانیاں کر دینیاں نے، اللہ نے منکر بندے تے سختیاں کر دینیاں نے، ایدا نکارا تے ایتھے ہی ہو جانا ہے نا۔ آوے نا میرے برادر آ میرے ویرام ذرا غور تے کرنا، ہونے جنتی فرشتے اے مومن بندے دی روح نو جنتی کفناں دے اندر جنتی خوشبودار لباس دے اندر لپیٹ کر کے آسمان دی طرف جا رہے نے۔ پہلے آسمان تے پہنچے اوتھے پہلے ہی گواہیاں پہنچ چکیاں نے، اوتھے ہن پوچھن والیاں پوچھیا اے کون آیا ہے، اے آن والا کون ہے، اے دسن والیاں دسیا اے فلاں آ گیا ہے نا، اے فلاں دا پتر فلاں آ گیا ہے نا، اے فلاں دا بیٹا فلاں آ گیا ہے نا۔ آؤ میرے پیرو میرے بھائیو، اے دنیا تے سلسلے ختم نہیں ہونے، اے تیریاں ایتھے دیاں کیتیاں ہوئیاں تربیتاں اے موت دے ویلے بھی تیرے کام آنیاں نے، اللہ پاک دی طرفوں پیغام ہون گے۔ ہاں ہاں یہ سب بندے نے زندگی دے اندر مینوں راضی کر لیا، اپنے اللہ دے حکماں دے مطابق زندگی بسر کر لئی، اندے واسطے آسماناں دے دروازے کھول دے وونا۔ پہلے آسمان تے پہنچے دروازے کھل گئے، دوسرے تے پہنچے دروازے کھل گئے، تیسرے تے پہنچے ستویں تک دروازے کھل جاندے نے۔ اللہ فرماندے نے میرے فرشتوں اس بندے دا مقام انہاں ہے، ہن انج کرو نا ستاں آسماناں پار اللہ دے عرش دے نیچے ایک علیین نامی جگہ ہے، او نیک روحاں دا مسکن ہے، دی روح نو اوتے داخل کر چھڈو۔ کیسا انعام ہے مومن بندے تے۔ کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی،
کہندے نے فرشتے روح نو لے کے جا رہے ہونگے، آسمانی فرشتے دروازے کھول رہے ہونگے۔ اس منظر نو انہیں اپنے انداز اندر بیان کیتا، کوئی کہن مبارک باد فرشتے بھلے نصیباں والا، جس دین ایمان سلامت آندا تے واوا بخت نرالا، او واہ قسمتاں والیاں تیریاں کنیاں پچھاں گچھاں نے، ادھروں بے ایمان بندہ ادھروں کافر بندہ اودے تے موت آئی ہے، آسمانہ کو جہنمی فرشتے آ گئے، جہنمی بدبودار کفن لے کے آ گئے، انہوں نے بدبودار کفناں دے اندر انہوں لپیٹ لے آئے نا، آسمان دی طرف جا رہے نے، آسمان پہلے آسمان تے پہنچے نے، اللہ رب العزت دی طرف اعلان ہو گیا، لا تفتح لهم ابواب السماء، او میرے فرشتے اور سامان دے دروازے نہیں کھولنے، اس بدبخت واسطے آسمان دے دروازے بند کر دیتے گئے نے، اے بے ایمان بندہ آ گیا، اے ظالم آ گیا، اے گناہ کرن والا، اے زیادتیاں کرن والا، اے قتل و غارت کرن والا، اے منمانی دی زندگی بسر کرن والا، ساری زندگی رب دیاں نافرمانیاں کرن والا، ہن موت آئی ہے، آسماناں دے دروازے نہیں کھلے بلکہ اعلان ہو گئے، لا تفتح لهم ابواب السماء، اندے واسطے آسماناں دے دروازے بند کر دیتے گئے نے، ہن ہویا کیے نا، ہن ستاں زمیناں دے تھلے انہوں واپس لے جاؤ، جدوں مردہ بدبودار بن جائے اندی جگہ کتھے نپدے جے زمین دے تھلے، تے جدوں خوشبودار بن جائے اللہ دے نو میں عرشاں تے اٹھا لینا، جدوں بدبودار اے ظالم تے فاسق بندہ ستاں زمیناں دے تھلے ایک سجین نامی جگہ ہے، اوتھے بادروہاں دا مسکن ہے، ایندی روح نو اوتھے داخل کر دیتا جائے گا، تے صاحب دل نے ترجمانی کیتی ہے، وہ کہندے نے طرف سمان لے جاون اس نو، تے کہن فرشتے سارے کون آئی بدبخت کمینہ، تے جس نے کند ابھارے اوے آکھن اے بدبخت کمینے، اوے غفلت عمر گزاری، اوے اللہ نہ لائیو یاری، تے دنیا کیتی پیاری، ہن جنہاں نے دنیا نال محبتاں کیتیاں اللہ دی ناراضگی دے اسباب بن گئے، آ میرے برادرن ہن میں اپنی گل دی طرف آ گیا، ہن قبر دے اندر ادھروں میرے ویراں اے روحاں تے نیک جگہ تے پہنچ چکیاں نے نا، انہاں روحاں دا مسکن ہے نا، ہن مومن بندے تے موت آئی ہے، اندے کفن دفن دیاں تیاریاں ہو گئیاں، حالانکہ اندے اعلان تے پہلے ہی ہو چکے نے، یہ جنت دا وارث بنا دیتا گیا ہے، پر یار بھی اللہ دنیا تے دیوے تے نیک دیوے، جدوں کوئی نمازی بندہ مردا ہے نا، انہوں غسل دین والے بھی نمازی، انہوں میت نو چکن والے بھی نمازی، ہوندا جنازہ پڑھان والے بھی نمازی، قبر تے کھلو کے دعا کرن والے بھی نمازی، اللہ کہندے نے او میرے بندیو تسی کٹھے ہو کے جدے واسطے آئے ہو، میں دے دی معافی دا اعلان پہلے ہی کر دیتا ہے، ہن برے بندے تے موت آئی ہے، ہن موت دے ویلے بھی او بنگی تے چرسی یار کھڑے نے، میرے امیرام کوئی میرے ویرام منتظر ہے، اٹھنا چلنا شروع کر دے، اسی اپنی محفل چ مشغول
مقبول ہو جائیے. ہن تے موت آ گئی ہے نو رون والے بھی بے نمازی بھنگی تے چرسی بدکار تے چور تے ڈاکو بندے ہن جدوں اینو لجاؤن دے ویلے آئے سنت طریقے نال صحیح طریقے نال غسل بھی نہیں دتا گیا. ہن جلدی جلدی جنازہ چکیا تے چکن والے بھی کون جویں تے یار ہون گے وہی آنے ہیں نا. تے جے گھر دے اندر نماز نہ ہوئی تیرے بہناں بھائیاں اپنے سکیاں ویراں نے بھی تینوں چک لیا جے نماز دی تلقین نہ کیتی تے وہ بھی بے نمازی. ہن جنازہ پہ پڑھتے نے پڑھن دا والی کوئی نہیں کھلوتے نے پتہ ہی کوئی نہیں کی منگنا. دعا کر اللہ صحبت بھی دے تے نیک بندیاں دی اللہ یاری دوستی بھی دے تے نیک بندیاں دی نمازی بندیاں دی. میرے ویران ہن دی میت نو لے کر کے قبرستان دی طرف جایا جا رہا ہے. میت لے کر کے قبرستان پہنچ گئے. ہن میرے برادر صفاں سیدھیاں کر دتیاں گئیاں نے صفاں سیدھیاں کر دتیاں. کئی بے ایمان ایسے نے او جاندی واری وی او جنازہ پڑھن لگیاں وی اونوں انج منگروں لاندے نے جویں بجلی دا جھٹکا ہویا کردا ہے. انج جنازہ پڑھیا پتہ بھی نہیں کی منگیا تے کی کچھ پچھلیاں نوں پتہ ہی کوئی نہیں. ایک دن تیرے اور میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے ایک صحابی دا جنازہ بڑھایا ہے نام. میرے نبی دے صحابہ پیچھے نے میرے نبی نے انیاں لمبیاں دعاواں کیتیاں. میرے نبی نے انیاں رو رو کر کے دعاواں منگیاں نے. میرے نبی نے انیاں دعاواں منگیاں نے. جدوں گھر آئے نے جدوں گھر پہنچے نے میرے نبی دا وہ جان نثار صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ غمگین نظراں دے اندر اپنے گھر دے اندر تشریف فرمانے. ادھروں بیٹی اما جی عائشہ نو پتہ چلیا کہ میرے باپ تے بیماری دی کیفیت ہے نا اپنے باپ دا پتہ کرن گئیاں. ابو جی کس چیز نے تانوں پشیمان کر دیتا ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے بیٹی اج فلاں صحابی دا جنازہ منا دے لال نے پڑھایا. اللہ دی قسم اونے مینوں جھنجھوڑ کر کے رکھ دیتا. میں خواہش کر دیا سا کہ صدیق کے جنازہ تیرا ہوندا تے اللہ دی قسم رب تینوں معاف کر دینا سی. ایتھے منگلے نوں پتہ ہی کوئی نہیں لگدا کہ کی پڑھیا ہے تے کی نہیں. میرے محبوب نے فرمایا کوئی دعا ہے یا کوئی عبادت ہے جس کے اندر میرا نام نہیں لیا جاتا میرے کو مدد نہیں منگی جاتی اللہ انہوں قبول کرتا نہیں. اتنے بعد کہندے نے جی جنازے دے اندر جدوں میت اگے پئی ہے حالے سوالو جواب بھی کوئی نہیں ہویا حالے دفن بھی نہیں کیتا. ادوں کہندے نے جی فاتحہ نہیں پڑھنی سورہ فاتحہ ادوں کہندے نے نہیں پڑھنی. کیوں جی فاتحہ دا ذکر ہی کوئی نہیں. فاتحہ دا نام فاتحہ تے نماز اندر پڑھی جاندی ہے تے پھر جنازے کو نماز جنازہ کیوں کہندے نماز دا نام ختم کر دے اندے وچ. نماز اسی کس واسطے پڑھتے ہیں اپنی اصلاح واسطے اپنی بخشش واسطے. پوری نماز کی ہے دعاواں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. میت اگے پئی ایسی پیانے اللہ تو یوم حساب دا مالک ہے. ایاک نعبد و
نستعین، اللہ تیری عبادت کرنے آئے، تیرے کو مدد پہ منگنے آئے۔ دعا اس رب کولوں تے کہندے نے فاتحہ پڑھنی نہیں۔ تے جدوں گھراں دے اندر اسی چوکاں چوراہیاں دے اندر معاف کرنا، میرے نبی نو اس دنیا تو گئے 1450 سال بیت گئے نے، آج تک میرے نبی دے صحابہ کو، میرے نبی دے اہل بیت کو جڑی اسی ہاتھ اٹھا کے دعا منگنے ہیں، کوئی ایک بندہ بھی ثابت نہیں کر سکے گا۔ تے جدوں اسی اوتھے بیٹھے ہیں، جدوں بے وضو ہوندے ہیں، نماز پڑھی ہوئی کوئی نہیں ہوندی، بدبودار جگہ دا انتخاب، ادو آندے نے فاتحہ پڑھ لو۔ جدو رب دے سامنے صفاں وچ قطاراں وچ مغفرت دی باری، ادو فاتحہ نہیں۔ تے جدو اپنے گھراں اندر کوئی سیٹاں بولی جا رہا ہے، کوئی حکے پیتی جا رہا ہے، یاد رکھو میرے نبی نے تے کچا پیاز کھان کو بھی منع فرمایا کہ جدو بندہ نماز دے قریب ہوئے نا، ادو کچا پیاز بھی نہ کھائے، کیونکہ جس منہ وچوں مہک آندی ہے، بدبو آندی ہے، اللہ دے فرشتے اس کو دور دوڑتے ہیں۔ فتویٰ نہ لا دیا جائے کہ پیاز کھانا منع نہیں ہے، لیکن اس نماز کو پہلا نہ کھاؤ جڑی نماز جلدی ادا کی جاتی ہے۔ اور نماز ادا کرنے واسطے جدوں آؤ، وضو تاں دسیا گیا کہ تسلی دے نال، خوش سلوکی دے نال کہ تھوڑے منہ دے وچوں بدبو دی کیفیت ختم ہو جائے۔ ہن میں یہ سامنے پئیے کہیں نہ اپنے اللہ دے سامنے التجاواں کر دے نے، میرے ویراں دعاواں منگ دے نے۔ او دا طریقہ کی ہے؟ پہلی تکبیر تو بعد الحمدللہ پڑھنی بھی ثابت ہے، یہ پڑھنی بھی واجب ہے۔ یاد رکھو جس نماز دے اندر سورہ فاتحہ نہیں ہوندی، وہ نماز ہی نہیں ہوندی۔ جس دعا دے اندر جس دعا دے اندر میرے رب دی حمد و ثنا نہیں ہوندی، وہ دعا ہی نہیں ہوندی۔ ہن دوسری رکعت تو بعد آمینہ دے لال تے درود پڑھنا ہے۔ درود کیڑا؟ درود جڑا نماز دے اندر درود ابراہیمی ہے۔ میں جلدی گل مکانا چاہنا ہوں۔ تیسری تکبیر تو بعد اس حاضر میت واسطے دعاواں کرنیاں نے۔ دعاواں بھی کنیاں کو کرنیاں نے، اینیاں دعاواں کرنیاں نے کہ دکھاں دے نال تیریاں اکھاں چوں آنسو نکلن اور چلدے چلدے تیرے پیراں تک پہنچ جاون۔ اننے ٹائم تک دعاواں منگنیاں نے۔ کئیاں نوں دعا ہی نہیں آندی کہ انہاں نے منگنا کی؟ امام نوں کہندے نے یاد رکھو میرے محبوب نے فرمایا ایک وقت آئے گا پوری دنیا تے مسلمان زوال پذیر ہو جان گے، لیکن جڑا اللہ کا گھر بیت اللہ ہے، جنوں خانہ کعبہ کہنا ہے، اللہ او دیاں بھی حفاظتاں فرمائے گا، او دے مسلے دیاں بھی حفاظتاں۔ جنوں میرے رب نے آکھیا کہ نہیں حفاظتاں میں فرماؤنیاں نے، تے اس مسلے تے کھڑے ہو کے جڑے بیت اللہ تو خانہ کعبہ تو ہو کے آئے نے، انہوں نے پتہ ہے ہر نماز تو بعد اوتھے مشترکہ جنازے پڑھے جاندے نے، اوتھے کینج پڑھے جاندے نے۔ اللہ دا نبی بھی پیدا ہویا مکے، قرآن دی وحی بھی نازل ہوئی مکے، نماز دا حکم بھی ہویا مکے، معراج بھی ہوئی مکے، اور ساڈا خانہ کعبہ بھی کی مکہ۔ اس دھرتی تے جڑا قانون ہے اسی انہوں ناقص کرنے ہیں، جڑا ایس گنجان علاقے دے اندر ساڈا قانون اسی کہنے ہیں ٹھیک ہے۔ الغرض میرے ویران، میرے نبی نے فرمایا کہ میرے مسلے کے وارث میرے تو بعد جڑے امام ہون گے، ہر جگہ تے زبردستی امام کھڑا ہو سکتا ہے لیکن بیت اللہ دے اندر نہیں۔
ਜਾਓ ਉਹਨਾਂ ਇਮਾਮਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਇੱਕ ਨਮੂਨਾ ਬਣਾ ਲਓ। ਹਾਂ ਫਿਰ ਮੇਰੇ ਬਰਾਦਰ, ਮੈਂ ਆਖਰੀ ਗੱਲ ਕਰਾਂ ਤੇ ਆਪਣੀ ਗੱਲ ਨੂੰ ਸਮੇਟ ਦੇਵਾਂ। ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਤੋਂ ਬਾਅਦ قبر دے اندر میت نو اتاریا گیا۔ میرے نبی نے فرمایا تیرے عزیز و اقارب، تیرے رشتہ دار، تیرے بھائی یا تیرا بیٹا جڑے تیرے قریبی نے میت نو قبر اندر اتارن، قبر اندر اتار کر کے ہن مٹی پا دیتی گئی ہے۔ ہن مٹی پا کر کے جڑی دعا میرے نبی تو ثابت ہے، میرے نبی دا صحابی عمر بن عاص آندا ہے اپنے بیٹے نو کہن لگا، اوے پترا جدوں میں مر جاواں میری میت دے نال رون والیاں نہ لے کے جائیں، رہن کرن والیاں نو نہ لے کے جائیں، قبرستان دے اندر میری میت دے نال آگ نہ لے کے جائیں، او پترا میرے جنازے نو خاموشی نال لے کے جائیں۔ میرے ویراں ذرا تے غور تے کرنا، فرمایا جدوں مینوں لاہ اندر اتار لین، اور پترا میرے سرانے کھڑے ہو کے میرے واسطے مغفرت دی اتنی لمبی دعا کری، اتنی لمبی دعا کری کہ ایک اونٹ نو ذبح کر لیا جائے، ان دی کھلڑی اتار لی جائے، ان دا گوشت بنانا شروع کر دیتا جائے، ان دا گوشت بنا کے پورے علاقے چ ونڈ دیتا جائے، جدوں تک او گوشت نہیں مکدا جنہ ٹائم اونوں لگدا ہے اتنی لمبی دعا کری۔ کتنا ٹائم لگے گا؟ کم از کم ساری دیہڑی نہیں دیتی، دیہڑی ضرور بیت جائے۔ ہے سنت میرے نبی دی، انہوں اپنایا کرنا۔ میرے ویرا ادھروں قبر دے اندر نیک بندے نو اتار دیتا گیا ہے نا، ادھروں منکر تے نکیر آ گئے، کر کے انہوں اللہ دے حکم دے نال کھڑا کر لیندے نے، انہوں کھڑا کر لیا گیا، ہن اس وجود جسم دے اندر روح نو داخل کر دیتا گیا ہے نا، روح لٹا دیتی گئی ہے، ہن بندہ اٹھ کے بیٹھ جاندا ہے، منکر تے نکیر آندے نے، ہن تے سوال کیتے جا رہے نے، ہن سوال بھی کیسے نے نا میرے ویرا، من ربو کا ماں دینوں کا من نبیوں کا، تیرا رب کون ہے، تیرا دین کی ہے، تیرا نبی کون ہے؟ جڑا ساری زندگی مسیح تے نہیں آیا انہوں کی پتا رب کون ہے؟ جن نے اسلام دیاں حداں نو منیا ہی نہیں، نبی دیاں سنتاں تے عمل ہی نہیں کیتا، جن نے اسلام نو پڑھیا ہی نہیں انہوں کی پتا اسلام کی ہے، جن نے نبی دے طریقیاں تے عمل ہی نہیں کیتا انہوں کی پتا نبی کون ہے؟ جڑا نیک بندہ ہوئے گا وہ کہے گا یار ساری زندگی تے رب رب کر دیا ہی گزر گئی، ہلے بھی پوچھنا ہے رب کون ہے، تیرا رب کون ہے؟ یار ساری زندگی تے اسلام دے پیرے دین دے رہن، ساری زندگی تے دین اسلام تے زندگی گزار دے رہن، ہلے بھی پوچھنا ہے تیرا دین کی ہے؟ اور ساری زندگی تے نبی دی خاطر اسی ماراں کھاندے رہن، نبی دے دین دی خاطر لوکاں کولوں گالیاں کھاندے رہن، لوکاں کولوں تانے تے مینے جلدے رہن، ہلے بھی پوچھنا تیرا نبی کون ہے؟ وہ کہندا میں تیرے کولوں سننا چاہنا ہوں، تے وہ کہن والا کہے گا جڑا نیک بندہ ہوئے گا وہ کہے گا پھر سن لا ربی اللہ، میرا رب اللہ، دینی الاسلام، میرا دین اسلام ہے، نبی محمد الرسول اللہ، میرا نبی آمینہ دا لال ہے۔ جڑا منافق بندہ ہوئے گا انہوں پتہ ہی کوئی نہیں من ربو کا تیرا رب کون کہے گا، ہاں ہاں لا ادری، مینوں تے پتہ ہی نہیں رب آندے کینوں نے، ہاں ہاں لا ادری، مینوں تے پتہ ہی نہیں میرا دین کی ہے، ہاں ہاں لا ادری، مینوں تے پتہ
जे चाहना तेरा नबी। अल्लाह के बाद उलमा इकराम जिक्र नहीं करना चाहता, कहते हैं कि आमना दे लाल ने कब्र जाना है, हालांकि हदीस को साबित नहीं। लेकिन अगर तेरे अकीदे के मुताबिक भी आ जावे, मेरे नबी ने क्या मैं अपनी उम्मत नू हुजूर अज़ा को पहचानांगा, मैं अपनी उम्मत नू चेहरे को पहचानांगा। वो नबी दिया उम्मतिया कदी वज़ू कीता ही नहीं, मेरा नबी पहचानेगा किंज, कदी अपना चेहरा नबी वाला बनाया ही नहीं, नबी पहचानेगा किंज। तू ते आना नबी ने सिफारिशां करनियां ने, बल्कि ओ वेले भी आने ने, आमना दे लाल नू तेरे सामने खड़ा कीता जाएगा। फरिश्ते पूछणगे ए कौन है, ते ए मुनाफिक बंदा कहेगा हाँ ला अदरी, मैनू जानदा ही नहीं। मेरे वीरम बाज़ ओ भी खुशकिस्मत होणगे। आखिरी बात और खत्म, कब्र के अंदर जदों फरिश्ते उठाणगे, जेड़े मेरे नबी की सुन्नतां दे अमल करने वाले, मेरे नबी दे पहरेदार, मेरे नबी की सीरत के मुताबिक जिंदगी बसर करने वाले, तो मेरे नबी दियां दुआवां आउंदियां होणगियां ते मंजर होणगे ना। जदों कब्र के अंदर फरिश्ते उठाणगे ते ओ बंदा या ही उठेगा, अखा मलदा मलदा कहेगा अल्हम्दुलिल्लाह हिल्लज़ी अहयाना बअदा मा अमातना अलैहिन नुशूर। फरिश्ते कहेंगे अल्लाह सीधे सवाल ले करना ही पीछे, ये तो पहले ही तेरियां सिफतां बयान की जा रही है। मेरा रब कहेगा हाँ हाँ ओए मेरे फरिश्तों, मेरे बंदे ने ठीक आखिया, इहदे वास्ते जन्नत दे दरवाजे खोल देवो। हुण दूसरा बंदा जिन्हों जवाब भी कोई नहीं आया, उहदे वास्ते जहन्नम दे दरवाजे खोल दिते गए। अल्लाह जी जन्नती वास्ते की हुक्म है, फरमाया इहदे वास्ते हुण हुक्म है ना, इहदे वास्ते जन्नत दी बारी खोलो, इन्नू ठंडियां हवावां सैराब कर जाणगियां, इन्नू इंज दी नींद आएगी। अल्लाह कहेंगे हुण सौ जा, इंज सौ जा जिवें पहली रात दी दुल्हन सौ जांदी है, हुण इंज सौ जा, हुण तैनू उठावेगा ते क़यामत वाले दिन तेरा रब भी उठाएगा। हुण बदबख्त बंदा है, कमीना बंदा, अल्लाह इनके वास्ते की हुक्म है। अल्लाह पाक फरमाओगे इनके वास्ते जहन्नम दी खिड़की खोल देवो, अग दा भरिया लिबास पहना देवो ना। अल्लाह होर की हुक्म है, अल्लाह पाक दे फरिश्तियां नू हुक्म दिता जाएगा इनदे ते सप मुसल्लत कर देओ। अल्लाह किन्ने सप, फरमाया एक नहीं दो नहीं तीन नहीं बल्कि 99 सप, एक घाट ते 100 जिन्नू 99 कहंदे ने, ओ सप मुसल्लत कर दिते जाणगे। ओ मेरे वीर अल्लाह गौर दे करना, ए बंदा ज़बान बाहर कढेगा, एक सप पैर ते डंग लाएगा, इंदा मुंह खुलेगा, दूसरा ज़बान ते डंग लाएगा, ए हाथ चुकेगा, ओ हाथ ते डंग लाएगा, ए क़यामत तक इन्नू डंगी मारदे रहणगे। इन्ने ज़ालिम सप होणगे, हर सप दे 7 सिर होणगे, एक सप दे 7 सिर। फरमाया इन्ना ज़ालिम होएगा, अगर जमीन ते एक फूंक मार देवे ना, डंग नहीं सिर्फ फूंक मार देवे जमीन ते, जमीन जल जाए सड़ जाए, क़यामत तक जमीन ते सब्ज़ा ही ना होगी। टाइम पूरा हो गया, आ जाओ अपने रब की तरफ। तेरे रब ने दुनिया के मोहलतां दित्तियां ने, तेरे रब ने फरमा दिता कुल इन्नल मौत अल्लज़ी तफिर्रून मिन्हु फइन्नहु मुलाक़ीकुम। ओ बंदिया तेरी जिंदगी दे पीछे असी मौत नू लगा दिता, की पता पीछे तेरा खात्मा हो जाए।
اللہ کو دعا ہے کہ اللہ رب العزت تیرا اور میرا خاتمہ ایمان تے نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔